کے اعزاز میں رکھا گیا۔ تو دو الحمدللہ ادھر ہمارے ادارے چل رہے ہیں، بچوں کا حفظ کا اور ناظرہ کا، اور اسی طرح بچیوں کا حفظ اور منتخب حفظ ہے، اور ناظرہ قرآن مجید مکمل۔ تو تقریباً 7 بچیوں نے اس سال مکمل قرآن مجید کیا، 10 بچوں نے مکمل ناظرہ کیا، اور تقریباً 5 بچے ایسے جنہوں نے نمازیں ترجمے کے ساتھ یاد کی ہیں۔ تو ان کا الحمدللہ انعامات کا جو سلسلہ ہے وہ ہو چکا ہے۔ تو سب دوستوں سے دعا ہے، درخواست ہے کہ وہ دعا کریں کہ اللہ تعالیٰ ان بچوں کو کامیاب فرمائے، مزید دین کے راستے ان کے لیے آسان فرمائے۔ اب بلا تاخیر میں دعوت دیتا ہوں ہمارے معزز مہمان محترم جناب قاری محمد الیاس مدنی صاحب سے، گزارش کرتا ہوں کہ وہ اپنی نشست پہ آئیں اور اپنے مخصوص انداز میں قرآن و حدیث کے نور سے ہمارے سینوں کو منور فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے او دنال۔ سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے او دنال۔ او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال۔ سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے او دنال۔ اس دے جمال وانگو کسے دا جمال نہیں، اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں، اس بے مثال دی کوئی ملدی مثال نہیں۔ ہو دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون رلے او دنال۔ فوز و فلاح دیاں صد صد صدائیں دے
پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے او کریم المزاج کرے دلائیں اتراج او کریم المزاج کرے دلائیں اتراج کون ملے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا دشمناں دیاں دھیاں نویں چادراں پواوے سونا دشمناں دیاں دھیاں نویں چادراں پواوے سونا او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دے نال سجدے کریندا ہایا رب نو منیندا ہایا امت پیچھے سونا منتاں کریندا ہایا اس امت پیچھے سونا منتاں کریندا ہایا او دی ملنی مثال بوں مشکل محال کون ملے او دے نال میری ایتے کرم کماویں میری امت بچاویں کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم الشیخ مولانا نعمت اللہ انجم صاحب امانت اللہ انجم صاحب حافظہ اللہ انہاں دے صاحبزادگان تسی جننے احباب اللہ تعالیٰ دی توفیق و رحمت نال اللہ دے کار تشریف فرما ہو اللہ تہاڈا ساریاں دا آنا قبول فرما لے علاقہ بھر دے علماء تشریف لے آئے نے محترم شیخ سید عبدالستار شاہ صاحب حافظہ اللہ برادر اصغر محترم بھائی عبداللہ شاہ صاحب اسی طرح استاذ العلماء شیخ الحدیث محترم الشیخ مولانا طاہر تنویر صاحب حافظہ اللہ محترم بھائی ادریس انصاری صاحب اللہ تعالیٰ تمام دی حاضری نو اپنی بارگاہ عالیہ قبول فرما لے آج دا پروگرام مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے زیر اہتمام ہے میں چند معروضات تساں باپ دے سامنے عرض کرنا چاہنا تسی انتہائی توجہ نال ہمتن گوش ہو کے محبت و پیار نال سماعت فرماؤ ہر انسان دی دل اندر بہت ساریاں خواہشات ہوندیاں نے ہر انسان دے دل اندر بڑے جذبات ہوندے ہر انسان چاہتا ہے کہ میریاں دلی خواہشات جڑیاں نے وہ پوریاں ہو جان میرے کول اچھا مکان ہوئے اچھی سواری ہوئے اولاد ہوئے
میرے کول اچھا کاروبار ہوئے، طرح طرح دیاں انسان دیاں خواہشات۔ پھر ان خواہشات دی تکمیل واسطے اسی بہت سارے ہیلے اور وسیلے اختیار کرنے۔ سب تو پہلے ذہن چ بات رکھو، لبنا تانوں اوہی ہے جو اللہ نے تواڈے مقدر چ لکھے، نہ اندے وچوں کوئی تواڈا ایک ذرہ کٹا سکتا ہے اللہ دے علاوہ، تے نہ اندے چوں کوئی ودا سکتا۔ لہذا ہر حال اندر اپنے مالک و خالق دی رضا تے راضی رہا کرو۔ نمبر 2، خواہشات رکھنا کوئی بری بات نہیں، لیکن خواہشات اچھیاں ہونیاں چاہیے۔ دل اندر تمناواں رکھنا کوئی بری بات نہیں، لیکن نیک خواہشات ہون، اچھی خواہشات ہونیاں چاہیے نے، برائی والیاں، بدکاری والیاں، فحاشی والیاں نہیں ہونیاں چاہیے، اللہ تے اللہ دے رسول دی نافرمانی والیاں خواہشاں نہیں ہونیاں چاہیے۔ اچھی خواہشات رکھنا کوئی بری بات نہیں۔ اسی اپنی خواہشات نو پوریاں کرنے واسطے، پائے تکمیل تک پہنچان واسطے بعض دفعہ غلط رستے اختیار کرنے، چوریاں کرن لگ گئے، بدماش بن گئے، لوکاں دے پلاٹاں تے قبضے کیتے، فراڈ، دھوکھا، غلط بیانی، جھوٹیاں قسماں، تاکہ مال بہتا کمائیے، دولت بہتی کمائیے، کوٹھی ہوئے، گڈی ہوئے، کاروبار ہوئے، طور ٹپا ہوئے۔ میرے مسلمان بھائیوں، جو کچھ مرضی بنا لو، سارا کچھ اتھے پیا رہ جانا ہے، قبر اندر انہاں چیزاں توڑے نال نہیں جانا۔ تے دوسری بات یہ ہے کہ جدوں اللہ نے جو لکھیا ہو تو انہوں لبنا ہے، تے پھر ایک غلط رستے اختیار کرن دا کی مقصد ہے؟ جو اللہ نے لکھیا لبنا تے ہوئی ہے، تے پھر سانو چاہیے نا اسی غلط رستے نہ اختیار کریے، اسی اچھے رستے اختیار کریے۔ اچھے رستے بھی سانو قرآن و سنت نے دسے۔ اگر تسی اپنے دل دی خواہشات نو پایا تکمیل تک پہنچانا چاہتے ہو تو اج دے واسطے اصول ذہن چ رکھو۔ اپنیاں دلی خواہشات نو پوریاں کرنا ہے تے سب تو پہلے اپنی خواہشات دا سوال اللہ کو کریا کرو، اللہ کو دعا کریا کرو۔ دعا مومن بندے دا ہتھیار ہے، دعا مومن بندے دا بہترین ہتھیار۔ جتھے دنیا دیاں طاقتاں دا اینڈ ہو جاندا ہے، اتھوں دعا والی طاقت دا آغاز ہوندا ہے۔ اللہ کو منگو، اللہ دے گھر وچ کوئی کمی ہے؟ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے سانو ایتھے تک فرمایا تہاڈی جُتی دا تسمہ بھی نہ ملے تے او دا بھی سوال تسی اللہ کو کریا کرو۔ اسی اللہ کو نہیں منگدے، لوگاں کو منگنے، اللہ کو نہیں منگدے، لوگاں نال فراڈ کرنے، اللہ کو منگیا کرو۔ دوسرے نمبر تے اللہ دے نیک بندیاں کو، اولیاء اللہ کو دعاواں لیا کرو۔ اللہ اپنے ولیاں دیاں، اولیاء دیاں دعاواں نو شرف قبولیت نال نواز دے، نیکاں کو دعاواں لو۔ تیسرے نمبر تے اپنی امی اور اپنے ابو کو دعاواں لیا کرو۔ والدین دیاں دعاواں اللہ اولاد دے حق چ رد نہیں کر دے۔ ماں باپ دیاں دعاواں حاصل کرو۔ ماں پیاں نو تے اسی مارنے تکے، ماں باپ نو تے دینے اسی گالیاں، پھر آنے سانو مکان لبے، سانو دکان لبے، سانو کاروبار لبے، سانو گڈی لبے، کتوں لبے؟ اپنے والدین دا ادب اور احترام سیکھو۔ بڑے بڑے کروڑا پتی، ارباں پتی لوگاں دے کول بیٹھن دا موقع ملدا ہے تو پوچھے حاجی صاحب اللہ نے تانوں بڑا نوازیا ہے، کیویں لبیا؟ تے حاجی رو کے کہندا مولانا کدی او دن سن کہ میں فروٹ دی ریڑھی لاندا سی، کدی او دن سن کہ میں مزدوری کریا کردا سی، تے حاجی صاحب اینا کچھ کتھوں آیا؟ رو کے کہندا ہے اے میری ماں دیاں مینوں دعاواں لگ گئیاں، اے میرے باپ دیاں دعاواں دا ثمر ہے جو اللہ نے مینوں اس مقام تے پہنچایا ہے۔ ماں باپ کو دعاواں لیا کرو۔
ماں باپ دیا دعاواں اللہ رد نہیں کرتا۔ اور چوتھے نمبر تے کیوں نہ اسی ایسے عمل کریے کہ سانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں برکت پریاں دعاواں لب جان۔ تسی کہنا بھی آج دے دور اسی نبی پاک دی دعا کیویں حاصل کر سکنے ہیں؟ بھائی حدیث دے اندر بہت سارے ایسے اعمال بیان ہوئے جڑے تسی کرن لگ جاؤ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں دعاواں رحمت اور برکت والیاں دعاواں اج بھی تسی حاصل کر سکتے ہو۔ تے یاد رکھو جنہوں کملی والے دی دعا لب گئی اللہ نے انہوں رنگ لا دینے، جنہوں محبوب دیاں دعاواں لب گئیاں اللہ تعالیٰ نے انہوں تے اپنا فضل کر دینا۔ آؤ ذرا توجہ کرے آج اس بات تے غور کرو، اگر دلی خواہشات اپنی تمناواں نو پایا تکمیل تک پہنچانا ہے، دنیا آخرت دیاں نعمتاں چاہندے ہو تے نبی پاک دیاں دعاواں حاصل کرو۔ کیویں لبن گیاں؟ محبوب دیاں دعاواں کنیاں قیمتی نے، ایدے تے آج دی گفتگو ہے، تسی انتہائی توجہ نال سماعت فرمانی۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے نے سونیا خذ من اموالہم صدقۃ تطہرہم، فرمایا دنیا کائنات دے لوگوں، فرمایا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی امت دے لوگاں کولوں انہاں دے مال دی زکوٰۃ لے لو، انہاں دیاں فصلاں دا عشر لے لو، صدقہ دی ترغیب انہاں دیو۔ اللہ اکبر، فرمایا اے لوگ جدو اپنے مال دی زکوٰۃ دین گے، فصلاں دا عشر دین گے، مولا فرماتے نے تطہرہم وتزکیہم، فرمایا اسی انہاں دے مال نو پاک کر دیاں گے، انہاں دے مال نو اللہ بابرکت بنا دین گے۔ کی پتہ لگیا بالا رائیاں دے رہن والے ہو، گرد و نواح تو آن والے میرے مسلمان بھائیو، سائی وال تو آن والا ہے پردیسی تواڈے واسطے محبت دے پھول لے کے آیا ہے، عقیدت دا پیغام لے کے آیا۔ بڑی توجہ نال سماعت کرے آجے، فرمایا دنیا کائنات دے لوگوں جڑا بندہ اللہ دے رستے اندر اپنا مال صدقہ کردہ ہے، جڑا بندہ سال دے بعد اپنے مال دی زکوٰۃ دیندہ ہے، فصل دا عشر دیندہ ہے، فرمایا ایسے بندے دے مال نو اللہ تعالیٰ پاک کر دیندے نے، او دے مال وچ گھاٹا نہیں پیندا بلکہ اللہ برکت پا دیندے نے، او دے مال وچ کمی واقع نہیں ہوندی بلکہ اللہ ان دے مال نو پاک کر دیندے نے۔ اللہ اکبر، ایتھے ہی بس نہیں، اللہ فرماتے نے سونیا اسی انہاں دا مال پاک کر دیاں گے، تطہرہم وتزکیہم بہا وصل علیہم، فرمایا سونیا جدوں اے مال دے دین، جدوں اے زکوٰۃ ادا کر دین، پھر تسی انہاں واسطے دعاواں کرنیاں نے، برکت والیاں دعاواں۔ اللہ اکبر، برکت والیاں دعاواں دینیاں نے، مغفرت والیاں دعاواں دینیاں نے۔ ان صلاتک سکن لہم، سونیا تہاڈیاں دعاواں انہاں نوں بڑا فائدہ پہنچان گیاں، تہاڈیاں دعاواں انہاں واسطے باعث برکت بن جان گیاں، باعث رحمت بن جان گیاں، باعث مغفرت بن جان گیاں، باعث نجات بن جان گیاں۔ سونیا دعاواں کرنیاں نے انہاں واسطے، تے میں قربان جاواں میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعاواں کیتیاں امت واسطے۔ اللہ اکبر، میرے پیغمبر نے بڑیاں دعاواں فرمائیاں۔
فرمائیاں تے اللہ تعالی نے میرے نبی دیاں دعاواں قبول بھی فرمائیاں جان دیو بالا رائیاں تے رہن والیو میرے نبی دی دعا کتنی قیمتی دعا ہے میرے نبی دی دعا کتنی اعلی دعا ہے حدیث صحیح بخاری دی اندر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے میرے نبی واز فرما رہے نے ایک میرے نبی دا یار دیہاتی آدمی ہے یعنی کر کے مسجد دے اندر داخل ہویا تے جمعہ پڑھا دیا میرے نبی نو جمعے دے دوران ہی مخاطب کیتا کہنے لگا اللہ دے نبی جی بارشاں دا سلسلہ ختم ہو گیا فصلاں سوک رہیاں نے اللہ خراب ہو جائے گا اللہ اکبر ساڑیاں فصلاں خراب ہو گئیاں بچے بھوکے رہن گے اللہ دے نبی جی کہنا آپ دے رب نو کہو نا دعا کرو نا اللہ تعالی رحمت دی بارش نازل فرما دے وے اللہ رحمت دی برخہ نازل کر دے وے میں قربان جاواں جمعے دا خطبہ میرے نبی دے رہے نے ہائے میرے نبی دا کردار بھی کیسا اللہ میرے نبی دا اخلاق بھی کیسا اللہ جمعے دا خطبہ دے دے ہویا جوان کھڑا ہو کے جمعے دے دوران ہی میرے نبی نو مخاطب کر کے کہندا ہے آقا جی دعا دیو ہائے ہائے میرے نبی غصہ نہیں کیتا میرے نبی انہوں کوئی جناب اللہ اکبر تانا نہیں ماریا بلکہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے خطبے دے دورانی اللہ کو دعا فرمائی اے کائنات یا ربا اللہ سونے آپ تیرے بندیاں نو تیری رحمت دی بارش دی لوڑے اللہ فصلہ سوک رہیاں نے والے کریم بارش دا قید پہ گیا سڑے کول اللہ جی بارشاں نہیں ہو رہیاں تے بندیاں تیرے نو بڑی ضرورت ہے تیری بارش دی اللہ جی سڑے جانور بھی پیاسے رہ جان گے اللہ سڑے بچے بھوکے رہ جان گے جے بارشاں نہ ہویاں مولا تیرا فضل نہ ہویا والے کریم تو رحمت دی بارش نازل فرما دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کہندے نے اسی آسمان ول ویکھیا آسمان تے کوئی بدل نظر نہیں آندا کوئی بارش دے اثار نظر نہیں آندے مگر نبی پاک دی زبان وچوں دعائیا جملے نکل جان دی دیر آسمان بدلن نال بھر گیا تے اللہ دی رحمت وسن لگ پئی بارش ہون لگ پئی جمعے والے دن سارا دن بارش ہوندی رہی ہفتے والے دن بھی بارش ہوندی رہی اتوار والے دن بھی بارش ہوندی رہی پیر والے دن بھی بارش ہوندی رہی حتیٰ کہ منگل والے دن بھی بارش ہوندی رہی بدھ والے دن بھی بارش جمعرات والے دن بھی بارش حتیٰ کہ اگلا جمعہ آ گیا بارش رکن دا نام ہی نہیں لیندی دعا میرے پیغمبر دی دعا اگلے جمعے تک بارش ہوئی جاندی ہے صحابہ کہندے نے سانو ڈر لگن لگ گیا اتنی بارش ساڈے مکان ہی نہ ڈگ جاون میرے نبی پھر جمعہ پڑھا رہے نے پھر خطبہ ارشاد فرما رہے نے اوہی صحابی یا ایک دوسرا صحابی کھڑا ہویا اللہ دے نبی جی بڑی بارش ہو گئی فصلاں سیراب ہو گئیاں اللہ دی رحمت بڑی ساڈے تے نازل ہوئی سونیا ہن اپنے رب نو کہو نا بس وی کر چھڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا مسکرا پے اللہ دے نبی نے تبسم فرمایا اللہ دے نبی انداز ایسا سی نا صحابی دا اللہ دے نبی رب نو کہو نا بس وی کر چھڈے ہن مکان ڈیگنے ساڈے ہاں جی تے اللہ دے نبی نالے مسکرا رہے نے سبحان اللہ نالے پیغمبر میرے آقا نے تبسم فرمایا تے نالے آقا علیہ السلام نے دعا فرمائی اللہ تیری رحمت بڑی نازل ہوئی ساڈے تے اللہ جی فصلاں سیراب ہو گئیاں بندے رج گئے اے مولا کریم ہن بارش اوتھے لے جا جتھے بارش دی ضرورت ہے اللہ مدینے نہ ہوے اون علاقے وچ ہوے جنہاں نوں بارش دی ضرورت ہے اللہ اکبر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دعا فرما دی تھی صحابہ کہندے نے بدلا نال آسمان بھریا ہویا سی انج لگدا سی بارش رکن دا نہ نہیں لوے گی مگر میرے کریم آقا دی زبان وچوں دعائیا جملے نکل جان دی دیر بارش تھم گئی مدینے اندر مدینے بارش رک گئی شہڈاں تے بارش ہون لگ پئی ان صلاتک سکن لہم میرے نبی دی دعا ایڈی قیمتی دعا ہے ایڈی رحمت والی دعا ہے اے میرا عربی سونا جدوں ہاتھے اٹھاوے اونچی کہو سبحان اللہ میرا عربی سونا جدوں
جدو ہاتھ اٹھاوے رحمت خدا دی دیرا نہ لاوے رحمت خدا دی دیرا نہ لاوے بارش پیا کے میں برس دی پیاں بارش پیا کے میں برس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں آکھے حلیمہ میں دس دی پیاں گھر آیا سونا تے میں وس دی پیاں گھر آیا سونا تے میں وس دی پیاں میرا عربی سونا گھر بار جاوے میرا عربی سونا گھر بار جاوے رحمت خدا دی دیرا نہ لاوے رحمت خدا دی میرا عربی سونا گھر بار جاوے ایک پل نہ مینو پچھو چین آوے سونا جلدی آمی سونا جلدی آمی میں ترس دی پیاں سونا جلدی آمی میں ترس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں ہر رات میری بھوکی سو کے لنگ دی ہر رات میری بھوکی سو کے لنگ دی ہر رات کمر رو رو کے لنگ دی ہر رات کمر رو رو کے لنگ دی میرا عربی آئے میرا مکی آئے میں ہس دی پیاں میرا عربی آئے میں ہس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں آکھے غلیمہ میں دس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں اللہ اکبر میں قربان جاواں میرے نبی دیاں دعاواں کتنیاں قیمتی دعاواں ان صلاتک سکن لہم سونیا تہاڈی دعا انہاں بڑا فائدہ پہنچائے گی دعاواں کرنیاں نے امت واسطے دعاواں اور جان دیو اللہ اکبر بالا رائیاں دے رہن والیو گردو دعا تو آن والے مسلمان بھائیو میرے نبی دیاں دعاواں کڈیاں رحمت والیاں دعاواں کتنیاں بابرکت دعاواں میرے نبی دا یار سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اللہ ایک صحابی دے نام نو کون نہیں جاندا جدوں کوئی وائد بیان کرے گا جدوں کوئی خطیب بیان کرے گا جدوں کوئی عالم حدیث بیان کرے گا اکثریت دے نال اللہ اکبر تنو کہندا نظر آئے گا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضرات محترم میرے نبی دا یارے میرے نبی نال محبت کرنے والا میرے نبی دا صحابی میرے پیغمبر کو لائے اللہ دے نبی جی میرے دل دی بڑی تمنا ہے میرے دل دی بڑی خواہش ہے فرمایا کی خواہش ہے اللہ دے نبی جی میں حدیث دا حافظ بننا چاہنا وا حدیثاں یاد کرنا چاہنا پر اللہ دے نبی مینوں حدیثاں یاد نہیں رہندیاں مینوں حدیثاں بھول جاندیاں نے میرا حافظہ بڑا کمزور ہے گلاں بھول جانا وا گلاں یاد نہیں رہندیاں اللہ دے نبی شوق بڑا ذوق بڑا حدیثاں یاد کرن دا پر سونیاں مینوں گلاں بھول جاندیاں نے مینوں گلاں یاد نہیں رہندیاں آئے قربان جاواں ویریو اپنے اپنے شوق دی گالے صحابی رسول دا شوق کڈا آلہ شوق کڈا پیارا کتنا پیارا شوق ہے صحابی رسول دا ساڑھے شوق تے ماشاءاللہ نہ فلماں ویکھن دے گانے سنن دے ڈرامے ویکھن دے ڈرامے کرن دے ساڑھے انج دے شوق نے ہیں جی شو بازیاں تکبر غرور فراڈ دھوکھا
صحابی رسول دا شوق کیڈا پیارا ہے. اللہ دے نبی میرا شوق ہے, دل دی تمنا ہے میں تواڈیاں حدیثاں دا حافظ بننا چاہنا. کاش میری ملت دے جواناں دے دل اندر بھی انج دا شوق پیدا ہو جائے کہ حضور دیاں حدیثاں یاد کرن لگ جان. اٹھ کے انہاں نوجواناں نو اٹھا کے پوچھ لو اس مجلس دے اندر, انہاں نو نچن والیاں دے ہزاراں دے نام یاد ہون گے, نبی پاک دے 10 صحابہ دے نام یاد نہیں ہون گے. میریاں ماواں بہناں نو گان والیاں سینکڑاں عورتاں دے نام یاد ہون گے, نبی پاک دیاں 11 بیویاں دے نام یاد نہیں ہونے. المیہ ہے ساڈے معاشرے دا, ساڈا شوق ہی نہیں قرآن یاد کرن دا, ساڈا شوق ہی نہیں حدیث یاد کرن دا. ساڈے شوق نے فلماں ویکھو, ڈرامے ویکھو, ڈیش بازیاں, فراڈ بازیاں, ایداں دے ساڈے شوق رہ گئے. ساڈے شوق نے چوک وچ کھڑو جاؤ تے ویکھو فلاں دی بیٹی گزر رہی ہے, فلاں دی بیٹی گزر رہی ہے. فقیر دا ایک جملہ یاد رکھیا جے, اج توں کھڑا ہے کل کوئی اور کھڑا ہوئے گا تے بیٹی تیری گزرے گی. اپنے شوق اچھے بنا, اپنی سوچ نو اچھا بنا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی غربت دا عالم سی کہ مسجد دے اندر بھوک دی وجہ کر کے غش کھا کے گر جایا کر دے سن, پھر بھی شوق سی نبی پاک دی حدیث نو یاد کرنا. سانو شوق ہی نہیں, اج ساڈے دل اندر حسرت ہی نہیں. او بھائیو طالب علموں سکولاں چ چھٹیاں ہوئیاں نے, کم از کم یار انہاں چھٹیاں تے فائدہ اٹھاؤ. مسجد چاہ کے قاری صاحب کو کم از کم انہاں چھٹیاں 100 حدیث ہی نبی پاک دی یاد کر لو, 100 حدیث یاد کر لو میرے پیغمبر دی. صحابہ عشرہ مبشرہ دے نام یاد کرو, صحابیات دے نام یاد کرو, میرے پیغمبر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں ام المومنین دے نام یاد کرو. سانو پتہ ہی نہیں کسے گل دا, سانو کوئی بندہ گل پوچھ لے سانو علم ہی نہیں ہوندا. قرآن پاک دا ترجمہ پڑھ لو, نماز دا ترجمہ یاد کر لو. حقیقی بابے آج کہندے نے بزرگ مولوی صاحب بڑا پتہ نہیں کی ہے, نماز دل ہی نہیں لگدا, وسوسے بڑے, خیال بڑے. بڑا مسئلہ پتہ ہے کی ہے, سانو نماز دا ترجمہ ہی نہیں آندا. سانو پتہ ہی نہیں اسی کہہ کی رہے ہیں رب نو, دعا کی کر رہے ہیں, انتجا کی کر رہے ہیں, اپنے رب دی تعریف جملہ کیڑا بولیا ہے. جدوں پتہ ہوئے گا نا معنی مفہوم دا, ادوں نماز دل ضرور لگے گا. پتہ ہی نہیں سانو. کم از کم نماز دا ترجمہ, نماز جنازہ دیاں دعاواں نہیں آندیاں سانو. میتاں نال دھوکھا کر کے آ جانے ہاں, منہ وکھان جانے ہاں جنازیاں تے. اور نہیں بھائیو, نماز جنازہ دیاں دعاواں اج تسی لوکاں نال انج کر رہے ہو, کل تہاڈی میت پئی ہونی تے انج ہی لوگ کر کے چلے جان گے. دنیا مکافات عمل ہے. اپنے اس وقت نو غنیمت سمجھو, کم از کم روزمرہ دیاں دعاواں, نماز جنازہ دیاں دعاواں, نماز دا ترجمہ, یہ چیزاں تے یاد کرو نا یار. انج دا بھی کوئی شوق بنا لو. صحابی رسول نو شوق بڑا پیارا. اللہ دے نبی جی میں تہاڈیاں حدیثاں یاد کرنا چاہنا, تہاڈے بول یاد کرنا چاہنا, پیارے پیارے میٹھے میٹھے بول. ہوئے میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے. کئی ایڈے میں انہوں نے کی کہاں, کئی ایڈے چوڑ نے میڈیا تے بیک کہن گے نہیں جی موسیقی روح دی غذا ہے, گندی روح دی غذا ہے. اچھیاں روحاں دی غذا اللہ دا قرآن, نبی پاک دا فرمان ہے. نبی پاک دے بول یاد کرو, گانے یاد کیتے, دوڑے مائیے یاد کیتے تے حدیثاں ہی یاد کیتی. میرے مدنی دے میٹھے میٹھے بول, میرے مدنی دے میٹھے میٹھے بول, دین دے کنا وچ رس نوے گھول. میرے مدنی دے میٹھے میٹھے بول. آقا جدوں بولے قرآن بن جاندا اے, جگلی دلیل برہان بن جاندا اے. آقا جدوں بولے قرآن بن جاندا اے, جگلی دلیل برہان بن جاندا اے. جا کے رب دے قرآن نو تو کھول. میرے مدنی دے میٹھے میٹھے بول, میرے آقا جی دے میٹھے میٹھے بول. آقا جی دے قدم تے چلنا ضروری ہے, من یا نہ من ساڈی ہو مجبوری ہے. من یا نہ من
میری یہ مجبوری ہے اوے سانو امتی دے در تے نہ رولو مینو امتی دے در تے نہ رولو میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول فرمایا اللہ دے نبی جی توڑیاں حدیثاں دا حافظ بننا چاہنا حدیثاں یاد کرنا چاہنا تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا فرمائی اللہ سونیا میرے ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے حدیث دا حافظ بنا دے میرے نبی دی دعا دا صبر پتہ ہے کی لبے ہے جان دیو بالا ارائیاں دے رہن والے ہو حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ لکھ دینے میرے پیغمبر دے 1.5 لاکھ صحابہ دے وچوں سب تو بڑا اگر تنو حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا رضی اللہ تعالیٰ 5000 تو ہی زائد حدیثاں دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ گل شوق دیئے میرے نبی دی دعا لبی حدیث دے حافظ بن گئے میرے نبی دیاں دعاواں ایڈیاں قیمتی دعاواں نے توجہ کریا جے اے میرے نبی دا یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ ویکھیا جے میرے نبی دی دعا کڈی بابرکت ہے میرے نبی کول آئے اللہ دے نبی جی میں ماڑا بندہ ہاں میں غریب بندہ ہاں سونیا محبوبہ اے تھوڑیاں جے کھجوراں میرے کول نے اللہ دے نبی دعا کرو نا اللہ انچ برکت پا دے وے اللہ رحمت کر دے وے میرے کریم آقا نے دعائے برکت فرما دیتی رحمت علی دعا کر دیتی آقا نے انج کر کے کھجوراں تھیلے پا دیتیاں توشہ دانے پائیاں تے آقا فرما دے نے ابو ہریرہ گل سننا اے جڑیاں کھجوراں تھیلے اندر نے جدوں تینوں ضرورت بن جائے بسم اللہ پڑھ لینی ہے کھجوراں کٹ لینیاں نے جنی ضرورت بنے اونیاں کڈنیاں نے ساریاں کھجوراں ایکو واری نہیں باہر کڈنیاں تھیلے نو خالی کر کے نہیں جھاڑنا بس جنی ضرورت بنے اونیاں کڈنیاں نے حضرت ابو ہریرہ فرماندے نے میں کیا ٹھیک ہے سنیو میں انجی کراں گا فرماندے میں انجی کردا رہیا کھجوراں رج رج کھاندا رہیا نکال کے کلا آپ نہیں کھاندا رہیا میں لوکاں نو بھی کھواندا رہیا صرف جناب لوکاں نو نہیں میں گھر والیاں نو بھی کھواندا رہیا کلواں دے حساب نال کھواندا رہیا صدقہ بھی کردا رہیا کھجوراں اللہ اکبر مگر فرماندے نے کھجوراں مکن دا نام نہیں لیندیاں حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم رحلت فرما گئے دنیا فانی تو چلے گئے اللہ اکبر فرماندے نے حضرت ابو ہریرہ کھجوراں میں آپ بھی کھاندا رہیا میں لوکاں نو بھی کھواندا رہیا سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ وقت دے حکمران بنے خلیفہ بنے فرماندے 2.25 سال خلافت میرے ابو بکر صدیق نے کی تھی رضی اللہ تعالیٰ انہاں 2.25 سالاں دے اندر میرے ابو ہریرہ فرماندے کھجوراں میں آپ بھی کھاندا رہیا میں لوکاں نو بھی کھواندا رہیا حتیٰ کہ حضرت عمر سیدنا صدیق اکبر وفات پا گئے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ دور خلافت آیا 10 سال خلافت میرے فاروق اعظم نے کی تھی انہاں 10 سالاں اندر حضرت ابو ہریرہ فرماندے نے کھجوراں میں آپ بھی کھاندا رہیا میں لوکاں نو بھی کھواندا رہیا حتیٰ کہ سیدنا فاروق اعظم جام شہادت نوش کر گئے سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دور خلافت آیا 12 سال خلافت میرے عثمان نے کی تھی حضرت ابو ہریرہ فرماندے نے لوگوں نبی پاک دی دعا لگی ہوئی اس تھیلے نو کھجوراں میں آپ بھی کھاندا رہیا کھجوراں میں لوکاں نو بھی کھواندا رہیا اللہ اکبر فرماندے نے میری عادت بنی ہوئی سی اس تھیلے نو اپنے کندھے نال لٹکا کے رکھدا کار نہیں سی رکھدا کتے برکت والا تھیلا گم ہی نہ ہو جائے کندھے نال لٹکا کے رکھدا ایک دن میں چہل قدمی کر رہا ہاں مینوں ایک آواز دین والے آواز دیتی کہن لگا ابو ہریرہ ایتھے پھری جانا ہے تے پتہ لگا ہی مدینے اندر نبی پاک دے دورے داماد نو شہید کر دیتا گیا ہے انا للہ و انا الیہ راجعون فرماتے نے حضرت عثمان غنی دی شہادت دی خبر سن کے اس غم اندر میں مدینے ول دوڑ لا دیتی میں مدینے ول دوڑدا جا رہا ہاں رستے اندر میرے کول تھیلا گر گیا گم ہو گیا میں بڑا ہی تلاش کیتا مینوں نہیں لبیا فرماندے مینوں ویر عثمان دی شہادت دا غم بھی بڑا ہے مینوں تھیلا گم ہون دا غم بھی بڑا ہے دکھ بھی بڑا ہے تے حضرت ابو ہریرہ فرماندے نے لوگوں او تھیلا نبی پاک دی دعا ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر کھجوراں دے وچوں اجے بھی نہیں سی مکیاں
ایڈی برکت والی میرے نبی دی دعا ایڈی برکت والی مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا ثمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا او دی انگلی دا ملیا اشارہ جدوں اور ٹوٹے ہو جاندہ سب نے کمر ویکھیا ٹوٹے ہو جاندہ سب نے کمر ویکھیا مصطفیٰ دی دعا دا ثمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا میرے پیغمبر دی دعا ایڈی قیمتی دعا ہے لہذا دعاواں لینیاں نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں حدیث صحیح بخاری دی تو انہوں سناوا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کہ یار میرے پیغمبر کو آیا حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ کوفے دے علاقے دے رہن والے سن مدینہ طیبہ اندر میرے پیغمبر کو آئے نا تے کہن لگے آقا جی میرے نبی نو سلام عرض کیتا میرے پیغمبر کو بیٹھے تے آقا فرمان دے نے عروہ مینوں پتہ لگیا یار تو تاجر بڑا سیاح ہے تجارت بڑے اچھے انداز نل کرنا ہے کہن لگے اللہ دے نبی تسی حکم فرماؤ تے میرے پیغمبر نے ایک دینار دیتا ہے ایک دینار فرمایا جہاں عروہ تے بازار وچوں میرے واسطے ایک بکری لے کے آ مینوں بکری دی ضرورت ہے اللہ اکبر حضرت عروہ رضی اللہ تعالی جا رہے نے بکری لین واسطے اللہ اکبر مدینے دے بازار اندر ہوئے ویری ہوئے او تاجر جا رہا ہے جنہوں میرے نبی چنگا تاجر اسی تو انہوں چنگا جاننے ہیں نا جنہوں فراڈ لان دا بہتا والاں دا ہوئے جڑا گیڑا دین دا ماہر ہے اے بڑا چنگا تاجر ہے انہوں بڑا والی گال سنان دا اے کتھو چنگا تاجر ہے اے بے ایمان ہے اے کتھو چنگا تاجر آ گیا اے انہوں ویکھو نا قربانی آ رہی ہے تو کئیاں ماشاءاللہ ویڑے دے داند آپ توڑ دینے نے ہاں جی دندے بنان واسطے کئی عجیب عجیب جیاں لوگ حرکتاں کر دینے لوگاں نال دھوکھا فراڈ نہ کریا کرو رزق حلال کھایا کرو حرام دا ایک لقمہ تواڈے اعمال برباد کر چھڑے گا حرام تو بچو میرے مسلمان بھائیو حرام بڑی پیڑی ہے میں پیچھے باول نگر شہر بیان کر رہا سی میں اوتھے بھی یہ گل کی تھی آج ساڈے معاشرے چ بیماریاں بڑیاں عام اینیاں بیماریاں میں ایک جگہ بیان کرن گیا 3.5 سال دا بچہ دی لات کٹی سی تو میں کیا بھی یہ کسے مشین چاہیے کہنے لگے نہیں شوگر دی وجہ تو کٹی گئی 3.5 سال اے میرے بزرگاں نو پوچھو شوگر ہیپاٹائٹس بلڈ کینسر بلڈ پریشر یہ بیماریاں نہ کدی نہ ہی نہیں سی سنا کیوں عام ہو گئی ہیں پتہ ہے دی وجہ وڈی کی ہے نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ نے سب تو زیادہ شفا حلال دے لقمے چ رکھی ہوئی تے حلال کھانا ہی نہیں تے پھر شفاواں کتھوں لبنیاں حلال کھایا کر تیری غذا بھی بنے گا تیرے واسطے شفا بھی بنے گا حرام کھادا تے وبا ہی بنے گا پھر حرام تو بچو آخر چنگا تاجر کوئی چنگا تاجر یار رزق حلال کمان والا بندہ تے اللہ دا دوست ہے رزق حلال کمانا تجارت کرنا ایمانداری نال تجارت نبی پاک دی سنت ہے اور آقا نے فرمایا جڑا بندہ ایمانداری نال امانت داری نال تجارت کردا ہے قیامت والے دن انج میرے نال ہوئے گا جویں 2 انگلاں نال اچھے انداز نال تجارت کر رزق حلال اولاد نو کھوایا کر مر جانا ہی ہے نہ پچھوں ایک دوجے نو گولیاں مارنیاں تیری جائیداد واسطے حرام کما کما کوٹھیاں بنائی جانا تے گڈیاں تیری قبر تے کسے دعا بھی نہیں ہو کرنی اے تاجر جا رہا جنہوں میرے نبی چنگا تاجر آکھے ہے بازار وچ گیا بندہ سیاںا سی تجارت دا ماہر سی ہے غریب سی پر بندہ تجارت دا بڑا ماہر سی انہیں 1 دینار دیاں 2 بکریاں خرید لیاں 2 بکریاں
جدوں لے کے واپس آ رہے نے ایک بندہ کہندا یار بکری ویچنی جے کہندا جی ایک ویچ لواں گا کہندا جی کنے دی ویچنی ہے تے حضرت عروہ فرماندے نے 1 دینار دی ویچنی ہے حضرات محترم دینار لے لیا بکری دے دیتی بکری بھی ایک کولے دینار بھی کولے واپس نبی پاک کول آ گئے تے آ کے کہندے لو سونےو بکری بھی لے لو تے دینار بھی لے لو تجارت دا مزہ نہیں آ گیا تے نبی پاک تعجب وچ آ گئے فرمایا عروہ کیویں کسی دی کھول دا نہیں لے آیا اے ہی مطلب ہے نا کیویں بھی تینوں کوئی دینار دیتا سی تو توں بکری بھی لے آیا دینار بھی نال ہی کیویں لے آیا اسی یہ گل پوچھدے ہی نہیں بیٹی ساجی جاندی ہے تو کالج پڑھن واسطے انہوں پوچھے ہی نہیں کدی پتر میری تے نہیں حیثیت نہیں بھی میں تینوں 15,000 دا موبائل لے کے دیاں تے توں 70,000 دا کتھوں لے آندا ہے بیٹا میری اینی پسلی نہیں کہ میں تینوں 10,000 دا سوٹ لے کے دیاں تے تو 40,000 دے لہنگے پانی ہیں کتھوں آئے میری عزت تے غیرت دا جنازہ تے نہیں کڑھا دیتا پوچھ دے ہی نہیں کالج گئی آنا 3 بجے آئی شام 7 بجے کتھے ٹائم لگیا انہیں ماں نو ایویں بہانا بڑا سہیلیاں نہ لیٹ ہو گئی لو جی پوچھے ہی کوئی نہیں تحقیق کیتی کوئی نہیں پتہ ادو لگے گا جدو سر وچ مٹی پی گئی کنے پیرا دینا ہے اولاد تے کنے سمجھانا ہے کنے پوچھنا ہے حضرت موسیٰ علیہ السلام نے وہ نوجوان لڑکیاں دیاں بکریاں نو پانی پلا دیتا نا وہ گھر وقت تو پہلے چلیاں گئیاں حالاں فائدہ سی بچیاں گھر پہلے آ گئیاں تیاں تے بکریاں رجا کے لے آئیاں پر باپ جڑا غیرت والا ہوئے انہیں کہا بہنا بعد اچھے پہلے دسو اج جلدی کیویں آئیاں جے وجہ دسو مینوں پوچھیا کرو اسی پتران نہیں پوچھ دے وہ نواں 125 اپلائیڈ فار لئی پھردا اے کتھوں آیا بھائی انہیں کہانی سناتی آج کل دے منڈے بھی تو ماشاءاللہ پھر اخیر ہی نے نا انہیں ابا جی تانوں نہیں پتا تواڈے پتر دی نوکری لگ گئی کتھے تانوں نہیں پتا ایک نویں کمپنی آئی ہے نویں کنی تنخواہ 2 لاکھ وہ پورے محلے نوں دسدا ہے منڈے دی نوکری لگی 2 لاکھ تنخواہ تانوں پتا نہیں بھی ایڈی کرتوت جوگا ہے بھی اینوں 2 لاکھ لبے سارے محلے نوں دسے گا پورے پنڈ نوں پورے علاقے نوں 2 لاکھ تنخواہ لبی ہے روزانہ پیسے لے آ رہا مال آ رہا ماشاءاللہ پتا ادو لگتا جدو منڈا چوک کے ڈالے چھڑتے ہیں کی ہویا انہیں کی کیتا ہے انہیں کہا 20 ڈکیٹیاں تے 4 بندے مارے نے اے نویں کمپنی آئیو نویں کمپنی ایتھے لگا ہی 2 لاکھ تنخواہ پھر بہ کے روندا ہے بھی مینوں کی پتا سی تے کنے خبر لینی سی کنے پوچھنا سی کنے خیال کرنا سی تسی کرنا سی حضرت تہاڈی اولاد ہے تسی ایندے تے پیرا دینا ہے اپنی اولاد تے پیرا دے حقیقی تیرا سرمایہ تیری اولاد ہے خیال کریا کر سکول 1 دن نہ جائے تے جتی لے کے پیچھے دوڑنا ہے میں تینوں سکول چھڑ کے تے مسجد 20 دن نہیں آیا تے پوچھیا ہی نہیں بھی کیوں نہیں گیا مدرسے نہیں آیا قرآن نہیں پڑھدا دین نہیں پڑھدا اے دے بارے کوئی سختی نہیں انگلش واسطے ماں آپ نہیں بھی پڑھی ہوئی چھوٹی لے کھڑوندی ہے پڑھ مینوں سنا انگلش دے سارے کہہ دے نہیں بھائیو اولاد دی تربیت کرو اولاد نو دین سمجھاؤ اے جے تواڈے واسطے صدقہ جاریہ میں نو بڑی خوشی ہوئی ہے پنڈ وچ ماشاءاللہ بچیاں دا ادارہ بھی موجود ہے بچیاں دا ادارہ موجود ہے تواڈے قریب اڈا گجیانی تے شاہ صاحب تشریف فرمان ہے ماشاءاللہ حفظ دا ادارہ موجود ہے اپنے بچیاں نو دین والے پاسے لاؤ تربیت کرو اے تواڈا حقیقی بینک بیلنس جے مرن تو بعد نہ کوٹھی کام آنی نہ گڈی کام آنی نہ شہرت کام آنی نہ بینک بیلنس کام آنا ہاں تیری اولاد نو جڑا تو بیلنس بنا گیا اپنے واسطے نیک تو مر جائے گا اللہ تیرے جنت تے درجات بلند کرے گا تیری اولاد جدوں قرآن و سنت دی ترجمانی کرے گی اولاد تے پیرا دینا ہے ویکھو نا یار مرشد ہوے انجدا ہوے فرمایا اور واقعی میں لے کے آیا ہے اللہ دے نبی دھوکھا نہیں کیتا فراڈ نہیں کیتا بے ایمانی نہیں کیتی تسی آپ آکھیا میں سیاںا تاجر ہاں میں انج گیا تے سارا واقعہ بیان کر دیتا تے اللہ دے نبی بڑے خوش ہوئے آقا فرماندے نے عروہ مینوں تیریاں 2 گلاں چنگیاں لگیاں نے فرمایا سونیاں کیڑیاں کیڑیاں فرمایا ایک تو تاجر سیاںا ہے دوسرا بندہ امانتدار ہے یعنی
یعنی ایک دینار دیتا سی اونا دینار اپنی مہارت نال کمایا مگر اونا دینار بھی میرے نبی نو لیا کے دیتا بکری بھی میرے نبی نو لیا کے دیتی تے حضرت عروہ سن کے کہنے لگے آقا جی گال چنگی لگی ہے تے میرے واسطے کوئی دعا ہی کر چھڈو برکت والی صحابی جان دے ان صلاتک سکن لہم محبوب دی دعا لب گئی رب نے رنگ لا دینے نے تے میرے کریم آقا دعا کی تھی اللہ میرا عروہ بڑا چنگا تاجر ہے ایماندار تاجر ہے اللہ تو عروہ دی تجارت برکت پا دے تے جان دیو بہاول نگریوں میرے نبی دی دعا دا نتیجہ کی نکلیا حضرت عروہ ہے غریب سی تاجر سیانا سی نبی پاک دی دعا دے بعد صحابہ کہندے اسی اکھاں نال ویکھیا حضرت عروہ رضی اللہ تندے گھر دے سامنے 70 تو بھی زیادہ گھوڑے بجے ہویا کر دے سن 70 تو بھی اس دور دی سب تو قیمتی سواری گھوڑا سی اس دور وچ کروڑاں پتی ہو گیا سی نبی پاک دا یار 70 تو بھی زیادہ گھوڑے بجے ہویا کرتے سن تے حضرت عروہ خود فرماندے نے نبی پاک دی دعا لب جان دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی اللہ مینوں مٹی وچوں بھی منافع دے دیا کردا سی ان صلاتک سکن لہم ایڈیاں قیمتی میرے نبی دیاں دعاواں اللہ اکبر ایک اور نبی پاک دے یار دی تانوں گل سناواں میرے پیغمبر جدوں مکہ پاک تو ہجرت کر کے مدینہ المنورہ دے اندر گئے نا اللہ تانوں بھی لے جائے ہم مدینے جانا جے گلی ہووے مدینے دی ٹورن دا تاں مزہ آوے او باغوں ور کھجوراں دے پھرن دا تاں مزہ آوے گلی ہووے مدینے دی ٹورن دا تاں مزہ آوے ٹورن ایسی نہ ممبر نالو وے سبز گنبد دی چھاں ہووے اساں مدتاں دے سکھ دیاں نو ٹھرن دا تاں مزہ آوے مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دن تے آنی ہے قبر ہووے وکی اندر مرن دا تاں مزہ آوے مرن دا تاں مزہ آوے او باغوں میں کھجوراں دے پھرن دا تاں مزہ آوے گلی ہووے مدینے دی پھر ٹورن دا تاں مزہ آوے ٹورن دا تاں مزہ آوے اللہ اکبر میرے نبی مدینہ طیبہ گئے لوگاں میرے نبی دا استقبال کیتا پیار کیتا محبت کیتی لوگاں میرے نبی نو تحفے دیتے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماندے نے میں چھوٹا جا بچہ سی تے میری امی جان سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹے حضرت انس دی انگلی پکڑی تے نبی پاک کو لے کے آئیاں کہنے لگی اللہ دے نبی جی لوگ ہم بڑے بڑے تحفے دیتے ایک تحفہ میں بھی لے کے آئیاں ایک تحفہ میں بھی دینا چاہیں فرمایا بی بی کی تحفہ اللہ دے نبی جی ہی میرا پتر ہی تحفے چ رکھ لو ہائے ہائے ماں کڈی دنا عورت ہے انہیں سوچیا پتر نو حضور دی محفل دینی آپ پہ رنگ لگ جان گے جڑا بوے گئی نبی پاک دی محفل ہاں جی اپنی اولاد دی مجلس تے بھی غور کریا کر کیسی سیانی عورت اللہ دے نبی دی مجلس دیتی اپنی اولاد نو نیکاں دی محفل دے علماء دی محفل بٹھا کرو مجلس دا بندے تے اثر ہوندا ہے آپ نے فرمایا اچھی مجلس دی مثال انجے جویں بندہ خوشبو والی دکان تے بیٹھ جائے
تے بری مجلس دی مثال جویں بندہ پٹھی والے کول بیٹھ جو اور کچھ نہ لبے تے دھواں تے اکھاں وچ پوے گا نا۔ اچھی مجلس اختیار کرو، اچھی مجلس دا بندے تے اثر ہوندا ہے۔ بھائی اپنی اولاد تے غور کر، تیرا پتر کنہاں کول بیندا ہے؟ شرابیاں کول بیٹھا تے شرابی بنے گا، زانیاں کول بیٹھا زانی بن جائے گا، جواریاں کول بیٹھا جواری بن جائے گا۔ جویں دی مجلس دیو گے تہاڈی اولاد اونج دی بن جائے گی۔ فیصلہ آباد اندر ایک بزرگ اللہ نے انہوں نے بڑا نوازیا، پرانے جے گھر دے اندر شہر وچ رہندے سن تے بچے مجبور کرن ابو جی فلانی بڑی اچھی سوسائٹی بن گئی، اوتھے کوٹھی بنائیے، اوتھے آندا نہیں میں نہیں بنانی۔ ابو جی اتنا مال اللہ دیتا ہے، سوڑی جی گلی ایتھے رہنے ہاں، اوتھے چلیے خاں، نہیں مندا۔ مینوں ایک دن کہن لگے جی بابا جی نو تسی سمجھاؤ، تے میں کہا بابا جی پتر تواڈے اصرار کردے نے کسی اچھی کالونی وچ اللہ نے انہاں کوئی دیتا چلے جاؤ، کہندے نہیں اوتھے تاں نہیں جانا چاہتا، پیسے اللہ دیتے نے بنا سکنے ہاں، ایتھے والا دینی ماحول نہیں لبنا، ماڑے مکان وچ رہنا منظور ہے، اولاد گندے لوگاں کول نہیں بٹھانی، ایتھے دینی مدرسہ ہے، مسجد ہے، دینی ماحول ہے، اچھے لوگاں نال تعلقات نے، اوتھے پتہ نہیں کداں دے لوگ لبن گے۔ لوگ جنہاں تربیت کرنی، اولاد دی خیر خواہی کرنی، وہ اس چیز دا خیال کردے، اسی کردے ہی نہیں۔ اسی کلونیاں جا کے ویکھاں گے بھی پانی دی کی صورتحال ہے، سیوریج دی کی صورتحال ہے، کدی یہ بھی پوچھیا کرو بھی مسجد بھی بننی ہے کہ نہیں، ایتھے کوئی دینی ادارہ بھی ہوئے گا کہ نہیں، ایتھے نال دے پلاٹ کنہاں نے خریدے ہوئے نے؟ مشرکاں نے خریدے نے یا معاہدہ نے؟ کوئی دیندار بندے نے نمازی یا پرلے درجے دے جناب بے دین بندے نے؟ یہ بھی پوچھ لیا کرو، کدی پوچھ دے ہی نہیں۔ ماں نے اپنا بیٹا نبی پاک دی صحبت دے دیتا ہے تے حضرت انس بن مالک نبی پاک دے نال وقت گزار رہنے، یار گل مقدراں دیئے، گل نصیباں دیئے، دنیا میرے نبی دے دیدار نو ترس دیئے تے حضرت انس بن مالک نے 10 سال میرے نبی دیاں جتیاں سیدھیاں کیتیاں نے، 10 سال میرے نبی دے نال گزارے، واہ مقدر تیرے انس بن مالک رضی اللہ تعالی۔ سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں، سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں، جس دیاں انگلاں چن اسمانی چیر دیاں، سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں۔ ایک دعا کرن لگا امام تازہ ہوئے گا، اللہ سونا کرم کماوے، اللہ سونا کرم کماوے، کدی خواب وچ مدنی آوے، ساڈے خواب وچ آقا آوے۔ کیوں؟ اکھیاں بکیاں سونے دی تصویر دیاں، سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں۔ اللہ اکبر، توجہ کرے آجی حضرت انس بن مالک 10 سال حضور دا دیدار کر دے رہے، صبح شام کر دے رہے، ہر ویلے کر دے رہے۔ قسمت دی گل، مقدر دی گل، ایتھے گل سمجھانا چاہنا میں تو انو۔ اللہ اکبر، بہاول نگریو، حضرت انس بن مالک میرے نبی دے خادم نے، میرے نبی دے ملازم نے، میرے نبی دے نات نہ رہیں دے، حضور کہیں دے کوئی کام تے کریا کر دے، قسمت مقدر دی گالے۔ ایتھے گال اصل سمجھن والی جڑی میں کرن لگا، اے خادمی میرے پیغمبر دا۔ تے حضرت انس پتہ ہے کی فرمان دے، آندے نے 10 سال نبی پاک دی نوکری کی تیئے تے 10 سال نیچ میرے نبی کدی میں نو اوفدہ جملہ بھی نہیں بولیا، اوفدہ جملہ بھی نہیں بولیا، وہ ایک ہے کہ کدی نہیں بولایا۔ تو اسی تمام فیلہ پھر چودھریاں نا نوکر رکھے ہوندے نے دکانہ تے پیڑیاں انچ کرائیں چ کام کرنو، نکی جی گل ہوئے تے پھر خاندان پورا پون دینے گانا دینے تھپڑ مارنے ٹھڈے مارنے تنخواہ کٹ لینے۔ حالہ نبی پاک نے فرمایا صلاۃ صلاۃ وما ملکت ایمانکم، لوگو نماز دا خیال کرے آجے، اپنے متاحت لوگاں نال چنگا سلوک کرے آجے۔ اسی پھر چودھری جو ہے بندے نو بندہ ہی نہیں سمجھ دے، تھپڑ مارنے گانا۔ میں ایک دفعہ اکاڑے دے علاقے بیان کرن گیا تے مینوں لوگ کہندے نے
قاری صاحب ایتھے قاضی صاحب نے انہاں 10 حج کیتے نے ماشاءاللہ انہاں دا ہوٹل ہے وہ کہندے نے قاری صاحب نو ایتھے لے آؤ ساڈی خواہش ہے کھانا کھلانا میں چلو بھائی 10 حجاں کیتیاں نے آپاں بھی زیارت کریے اسی چلے گئے کھانا کھا تانوں پتہ ہے ہوٹلاں تے چھوٹے چھوٹے یتیم بچے کام کردے وہ کھانا کھان بیٹھے تھے وہ حاجی صاحب نے وہ بچے ایک نو بلایا کوئی 11-12 سال دا بچہ پتر گل سن جی حاجی صاحب جا اندروں ایک شیشے دا سونا جگ گلاس لے کے دھو کے نا تے قاری صاحب واسطے پانی لے کے آ وہ بچہ پانی لے کے انہوں ٹھوڈا وجیا وہ بیچارہ زمین تے ڈگ گیا تو وہ شیشے دا جگ سی وہ ٹوٹ گیا مینوں نے پھر یاد آ جی وہ سر کنیاں جتیاں ماریاں انہوں کنیاں گاڑاں دیتیاں میں کہا اٹھو پئی آپاں کوئی نہیں روٹی کھانی کی ہویا جی قاری صاحب میں کہا تم 10 حجاں کیتیاں کی فائدہ تیریاں حجاں دا بھی تیرے دل وچ انسانیت دا درد ہی نہیں یتیم بچہ مار لے آئی یہ دا باپ کول کھڑا ہوندا تو اینو مار کے وکھاندا ماڑا سمجھ کے مارے آئی یتیم سمجھ کے مارے انہیں سر تے بندہ کوئی نہیں ظلم کر دیو غریباں یتیماں تے بھی متاحت ہے میرے کو نوکری جو کردہ ہے 4 سون کے برداشت کرے گا شکر کریا کر خدا دا اللہ نے تینوں اس نوبت نہیں پہنچایا پر یاد رکھ تلک الایام نداولھا بین الناس اے دن تیرے تے بھی آ سکتے ہیں 10 سال میرے نبی دی نوکری کی تھی 10 سالاں چ میرے نبی کدی حضرت انس بن مالک نو اوئے بھی نہیں آکھیا اینوں کہندے نے سیرت اینوں کہندے نے کردار اسی تے بیگانے نوکر تا کی اسی تے بیویاں نو پائی گانا دینے خانداناں دیاں نکی نکی گال تے نمک مرج دے وعدے کر تو ہے ہی فلانی نسل دی تو ہے ہی فلانے خاندان دی حالات تو پتہ ہے حضرت شاہ جی نو پوچھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈی بیوی دا تواڈے تے حق کے غصے چاہ کے اندے نسب نو تانا نہیں مارنا اسی جدوں بولاں گے تو ہے ہی فلانی نسل دی یاد رکھیا جے فقیر دا جملہ عورت اسن دی ملکہ ہوئے اپنے خامد نال چوپڑی چ بھی رہ کے گزارا کر لیندی ہے پر دنیا دی کوئی عورت اپنے والدین اپنے بہن بھائیاں دی توہین کدی برداشت نہیں کردی ایتھے دراڑاں پیندیاں نے ایتھے طلاقاں ہوندیاں نے تانا نہیں مارنا خاندان نہیں پڑھنے گالیاں نہیں دینیاں اللہ اکبر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سیرت حضرت انس بن مالک فرمان دے بعض دفعہ اللہ دے نبی مینوں کوئی کام کراندے دے میں باہر جاندا بچے کھیل رہے نے تے میں بچیاں نال کھیلن لگ جاندا تے اللہ دے نبی انتظار کردے میرے پیچھے آ جاندے مینوں ویکھدے میں کھیل رہا ایتھوں آ کے مینوں پکڑ لیندے اللہ دے رسول اکھاں تے ہاتھ رکھ دے تے آقا فرماندے انس میں تینوں کدھر گلایا سی تے حضرت انس بن مالک فرماندے میں گھبرا کے معصوم جے چہرے نال کہنا اللہ دے نبی میں بھول گیا مینوں یاد نہیں رہا تے میرے نبی تھپڑ نہیں سی مار دے میرے نبی دھکا نہیں سی مار دے میرے نبی مندا نہیں سی بول دے اللہ دے نبی فرماندے سی کوئی گل نہیں بیٹا جا ہن دوڑ جا پتر انس اے کام کر کے آنا ایڈا سونا اخلاق اوے صفت انج انس نے بیان کیتی آقا دی میں سیوا 10 سال کی تیئے آقا سونے شفقت کمال کی تیئے کہ کدے میں نو جڑ کے دبایا ہی نہیں آقا جیا سونے جیا جگ وچ آیا ہی نہیں اوندہ کتھوں رب نے بنایا ہی نہیں آقا جیا جگ وچ آیا ہی نہیں اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے انہاں نو بھی آقا سینے نال لایا ہے اے جنہ کدے ہس کے بلایا ہی نہیں آقا جیا جگ وچ آیا ہی نہیں حضرت انس بن مالک فرماندے نے رضی اللہ تعالیٰ ماشاءاللہ ٹینشن نہیں لینی بجلی گئی ہے تسی تو نہیں گئے بیٹھے ہو میں بھی آ گئے تھے تو جو ہے وے آ جاندی ہے پنکھے بند کر دو ذرا کرتے چلو آپ گل مکائیے گرمی بہت ہے گل ختم کریے
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حضرت انس بن مالک دی والدہ محترمہ تشریف لے آئیاں. فرمایا اللہ دے نبی جی اے میرا جڑا پتر انس ہے اے تہاڈی خدمت بھی کردا ہے کہ نہیں کردا؟ فرمایا بڑا اچھا بچہ ہے، بڑی خدمت کردا ہے. تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو حضرت سیدہ ام سلیم کہن لگیاں اللہ دے نبی جی اگر میرا پتر تہاڈی خدمت کردا ہے تے میرے پتر نو کوئی برکت والی دعا ہی دے چھڈو، کوئی رحمت والی دعا ہی دے چھڈو. تے جان دیو بہاول نگریو میرے نبی نے حضرت انس بن مالک نو 3 دعاواں دتیاں. ایک روایت تے چاہندا ہے 4 دعاواں دتیاں. پتہ ہے کیڑیاں کیڑیاں؟ اللہ دے نبی فرماندے نے اللہ انس بن مالک دی عمر وچ برکت پا دے، اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے، اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے، اللہ انس بن مالک تے جنت نو واجب فرما دے. تے میرے نبی دیاں دعاواں دا نتیجہ ہن ویکھیا جے کی نکلیا؟ میرے آقا عمر دی دعا دتی اللہ انس بن مالک دی عمر وچ برکت پا دے. 107 سال دی عمر حضرت انس بن مالک دی ہوئی ہے. اینی عمر اللہ نے برکت پائی. حضور نے دعا دیتی اللہ اے دی اولاد وچ برکت پا دے. تے کنی اولاد ہوئی؟ حضرت انس بن مالک دی زندگی اندر آپ دے بیٹے بیٹیاں دوتیاں تے پوتیاں دی تعداد 100 نال بھی زیادہ ہو گئی سی. 100 نال بھی زیادہ. آپ اپنے بچیاں چ بیٹھے لک جایا کردے سن، ایڈا قبیلہ وڈا ہو گیا سی. تے نبی پاک نے فرمایا اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے. تے حضرت انس بن مالک فرماندے نے میرا ایک باغ کھجوراں والا مدینے چ، لوگاں دے بھی بڑے باغ نے، لوکاں دے باغ سال وچ ایک واری پھل دیندے سن تے میرا 2 واری پھل دیندا. اے میرے نبی دی دعا سال وچ 2 وار پھل دیندا سی. ان صلاتک سکن لہم، ایڈی قیمتی میرے نبی دی دعا ہے. آؤ حضرات محترمہ پنگال ختم کریے. ہن تسی کہنا ہے جی جنیاں دعاواں دا ذکر ہویا نبی پاک نے صحابہ نو دعاواں دتیاں، سانو کیویں لبن گیاں؟ آؤ سن لو تانوں دعاواں کیویں لبن گیاں. آقا فرماندے نے اللہ سونیا جیڑا بندہ اثر دی نماز پڑھے، اثر دی نماز اے زور تو بعد تے مغرب تو پہلے والی نماز درمیانی، اثر دی نماز پڑھے تے اثر دے فرداں تو پہلے 4 رکعت نفل پڑھے، نفلی نماز 4 رکعت پڑھے. آقا فرماندے نے رحیم اللہ سونیا انہوں رحمتاں نال نواز دے، برکتاں نال نواز دے. جڑا بندہ اثر دے فرداں تو پہلے 4 نفل پڑھدا ہے. بہاول نگریو چاہندے ہو اپنا مکان مل جائے، چاہندے اپنی دکان مل جائے، چاہندے اچھا کاروبار مل جائے، چاہندے نیک اولاد مل جائے، اثر دے فرداں تو پہلے 4 نفل پڑھیا کرو. میرے آقا دی بابرکت دعا لب جائے گی. جویں اللہ نے صحابہ کرام نو نوازیا اللہ تانوں وی نوازن گے. دعا میرے پیغمبر دی. دوسرا عمل آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے رات ہو گئی میاں بیوی گھر چ آرام کر رہے نے، عورت دی اکھ کھلی نماز تہجد دا ٹائم ہے، وہ اپنے خاوند نو کہندی ہے آ اللہ دیا بندے آ آپا رب نو منا لئیے، نماز تہجد پڑھیے. اٹھدا نہیں، او دے چہرے تے پانی دے چھٹے مار دیے. تے جے کوئی مار چھڑے تے سویرے نہ ہوئے بھی طلاق طلاق. اے حدیث ہے نبی پاک دی، عورت چھٹے مارے شوہر دے تے عورتاں بھی پانی دا جگ ہی نہیں روڑ دینا، چھٹے ہی مارنے نے. ایویں لڑائی پا کے بیٹھو، چھٹے مارے تے فرمایا خامند اٹھ گیا. اس طرح خامند اٹھیا، انہیں بیوی نو اٹھایا، وضو بنا لیا، مصلی ڈالیا، نماز تہجد پڑھن لگ جاندے نے. آقا فرماندے نے اللہ اس جوڑے نو ہی برکتاں نال نواز دے، اس جوڑے نو ہی رحمت. میری بہن اگر کارے سکون چاہنی ہے، اطمینان چاہنی ہے، نیک اولاد چاہنی ہے، بچیاں نو دین تے دنیا پڑھانا چاہنی ہے تے نماز تہجد پڑھ، اولاد نو نماز تہجد پڑھا. میرے نبی دی دعا دے حقدار بن جاؤ گے، حقدار. تیسرا عمل آقا فرماندے نے اللہ سونے انہوں بھی رحمتاں برکتاں نواز دے. جڑا بندہ لین دین دے معاملات آسانیاں پیدا کردا ہے، درگزر کرنے والا. لین دین تسی کاروبار کر دیو، تسی زمیندارا کر دیو، لین دین لوگاں نال ہوندے رہندے نے. اللہ اکبر دکان دے سودے صرف دا لین دین ہوندا ہے. اللہ اکبر زمیناں پلاٹاں دا مربیاں دا لین دین ہوندا ہے، مویشیاں دا
دا لین دین ہوندا ہے۔ حضرات محترم آسانیاں پیدا کرنیاں نے۔ آقا فرماندے نے جڑا اللہ دے بندے واسطے آسانی پیدا کرے اللہ اون دے واسطے آسانی پیدا کرے گا۔ آسانیاں پیدا کرو جویں پلاٹاں زمیناں دا لین دین انجی بیٹے بیٹیاں دے رشتیاں دا لین دین ہوے ایتھے بھی آسانیاں پیدا نہیں اسی تے اوتھے منڈا ویانا ہے جڑے گڈی تحفے چ دین۔ ساڈا منڈا پھر انجینئر جو ہویا کنے مرلے دا پلاٹ دیو گے؟ پھر ساڈا منڈا پڑھیا لکھیا ہے تسی ہن اسی تہاڈی بچی ویاہنی ہے تے 2 تولے دی سونے دی انگوٹھی تا پھر تسی پاؤ گے نا۔ اچھا جی شرم نہیں آندی؟ اچھا تواڈے ایتھے پنڈ دے چوک کھڑو کے تانوں کوئی بندہ کہے حاجی جی 10 روپے دے آ جے تسی اونوں کی کہندے ہو بھلا؟ منگتا کہندے ہو نا؟ تو جڑا سہریاں کولوں سونے دی انگوٹھی منگے اے کون ہے؟ اے وڈا منگتا ہے، اے جے سپیشلسٹ منگتا۔ حیا نہیں آیا جڑے بندے نے 19-20 سال دی اپنی جوان بیٹی تیرے نال ٹور چھڈی اونے کی پیچھے بچا لیا۔ ڈیمانڈاں کر دیو کوٹھی چاہیے گڈی چاہیے کاروبار چاہیے فلان چاہیے تہاڈیاں ڈیمانڈاں کنے غریباں دیاں بیٹیاں گھراں چ بڑھیاں کر دتی۔ کئی بابے بیچارے خودکشیاں کر کے مر گئے بھی 6 تیاں نے میں کنوں کوٹھی دیاں۔ نہیں بھائیو ڈیمانڈاں نہیں۔ بیٹیاں والے انہوں بھی کہاں گا آپا بھی ماشاءاللہ ذہن بڑھایا انہوں رشتہ دینا سکے پرانوں نہیں دینا بھی غریب ہے اوتھے دینا ہے جدی 2 لاکھ تنخواہ ہوئے سرکاری ملازم ہونا چاہیے کوٹھی چنگی گڈی چنگی کدی دین بھی ویکھ لیا کرو کوٹھیاں گڈیاں ویندے ہو دین بھی ویکھ لیا کرو سیال کوٹ دے ایک بندے نے کوٹھی چنگی ہے گڈی چنگی ہے تنخواہ ہوتی ہے سرکاری اور پوچھے ہی کچھ نہیں عالمہ بیٹی مرزئی نال ویاہ چھڈی روندا جی یہ کی ہو گیا میں کہا ویکھنا سی کدی یہ بھی گل پوچھ لیا کر بھی نماز بھی پڑھدا ہے کہ نہیں دین دا بھی اینو پتہ ہے کہ نہیں فیصلہ آباد دے اللہ دے ولی نو میں جاننا مینوں کہن لگے مولانا بیٹی جوان ہے کروڑا پتی بندہ کوئی رشتہ لبو یار اچھا میں کبھی کروڑا پتی اداں دا بڑا رشتہ آپاں کا تو رزق لینا ہے میں او اگلے جمعے میرے فون آیا بھی تہاڈی دعوت ہے بچی دا نکاح ہے تے میں ہلا نکاح بھی رکھی بیٹھے اوتھے میں گیا تے او جڑا دلہا بن کے بیٹھا سی ایک عالم دین دی گڈی دا ڈرائیور سی میں کہا بابا جی پتہ ہے جی اے تے ماڑا بندہ جی 2 مرلے دا مکان ہے فلاں محلے چ تے گڈی چلاندا ہے انہیں کہا جی مینوں سارا پتہ ہے تے میں کہا لبا کتھوں کہن لگے او تانوں جی میں کہا سی اس عالم دین نوں بھی کہا سی انہیں کہا جی منڈا نیک چاہیدا تے میرے نال رہندا اچھا بچہ ہے اے دے نال کر لو کہندے میں انہوں بلا کے نا انہوں ایک کوئی سوال پوچھیا اسی تا پوچھنے آ نا بھی تعلیم کنی ہے نوکری تنخواہ مکان بابے نے انہوں پتا کی پوچھا پتر فجر دی نماز کنے منٹاں تے ہوئی سی صبح فجر دی نماز کنے منٹاں تے ہوئی انہیں کہا جی 4:30 بجے ہوئی آدھا اگلے جمعے آ کے نکاح لے جی انج بھی شادیاں ہو جاندیاں جے انج بھی نکاح ہو جاندے نے اسی گڈیاں تے ڈیمانڈاں تے تدے تے زنا عام تے نکاح مشکل ہے اللہ اکبر حضرات محترم نکاح نو آسان کر لو نکاح نو آسان کر لو لوکاں دے نال سختیاں نہیں کرنیاں نرمیاں کرنیاں نے میرے پیغمبر نے لوگاں نو یہی درس دیتا ہے او لوگ مشرکین مکہ تھیاں نو تاں ہی عذاب جان دے سن اپنے واسطے کہ ڈیمانڈاں تے گلاں تے جہالتاں بڑیاں سن میرے نبی نے آ کے معاشرے نو سدھاریا آ کے لوگاں نو درس دیتا لوگو تھیاں نو مندا نہیں بولنا انہاں بیٹیاں نال ظلم زیادتی نہیں کرنی شریعت نے وراثت دا حق دیتا بیٹی نو اللہ اکبر آسانی پیدا کرو اللہ تعالیٰ توڑے تے راضی ہو جان گے آسانی پیدا کرو اللہ تعالیٰ دے نبی دی دعا لبے گی گال آخری تے میرا سلام ہے آقا فرما دے نے اللہ سونے جیڑا بندہ اس بندے دا چہرہ ترو تازہ روے آباد و شاد روے خوشحال روے کیڑا بندہ فرمایا جیڑا بندہ میری گل سندا ہے میری حدیث نو سندا ہے پڑھدا ہے جیویں سندا ہے جیویں پڑھدا ہے پھر لوکاں تک بھی پہنچا دیندا ہے اللہ سونے اوندا چہرہ ترو تازہ روے اب سادے لفظاں وچ سمجھو چنگا کھاوے تے سونا پاوے کون جیڑا نبی پاک دیاں حدیثاں سنائے اے کہندے نا مولوی بڑے موٹے تازے ہوندے نے حدیثاں سناندے نے بڑے جی مولوی موٹے تازے ہوندے نے سڑی جانا ہے تے حدیثاں سنایا کر تینوں منع کیتا کسے نے اے جڑے 12 وجے نا
ٹھیک ہو جان گے، رونقاں آ جان گیاں چہریاں تے، اللہ دے نبی دی حدیث سن تے سنا لوگاں نو تے اپنا ماشاءاللہ ماحول ہے۔ راتی مولوی آیا سی سائی واڑوں، ہاں بڑی اخیر کیتی انہیں، کی دسیا سوں اے نہیں پتا پر ٹھپ بننے گیا۔ اسی غور ہی نہیں کرتے، حدیث ایک حدیث تے یاد کر لو پوری تقریر چھو، گھنٹے ڈیڑھ دی تقریر ہوئے او دے چھو ایک حدیث بھی یاد نہیں کر سکے۔ نبی پاک دی ایک حدیث یاد کر کے اسی جدوں ماشاءاللہ اٹھنا ہے فیس بک تے گندی ویڈیو لب کے پانی، گندا لٹریچر لب کے بھیجنا ہے، پھر فخر کر رہا ہے 2 لاکھ ویو پہ آئی میری ویڈیو نو، 2 لاکھ گناہ بھی کھاتے پہ آئی، یہ دا بھی دینے چ رکھی، تو تے انگل چلا دیتی، تو مر جانا ہے، اے ویڈیو قیامت تک تیری چلنی ہے، پتا تے قبر چ لگے گا بھی کی کر کے آئے ہیں۔ اگے کنے ساڈے پلے عمل نے نیک بھی نواں گناہاں دا سلسلہ شروع کر لیا جے، فیس بک تے واٹس ایپ تے جھوٹ پھیلائی جا رہے، گندی ویڈیو گانے فلماں شیئر ہو رہی ہیں، اینے ویوز پہ گئے نے، گناہ بھی کھاتے پہ نہیں۔ یار کام کوئی کرن والا کرو یار، تو قرآن دی آیتاں نہیں شیئر کر سکدا، تو میرے نبی دی حدیث نہیں شیئر کر سکدا، چہریاں تے رونق آ جائے گی، خوشحال ہو جاؤ گے، اے پریشانیاں تو نجات مل جائے گی۔ علماء دے تسی ویکھ لو مجمع چ بیٹھے علماء دے چہریاں تے رونق تانوں نظر آئے گی، نبی پاک دی حدیث دی برکت ہے، دعا دی برکت ہے۔ اور میں کئی باری گل سنائی ہے تقریر وچ، میں صادقہ آباد دے علاقے وچ بیان کرنے واسطے گیا، مینوں پائیاں نے موضوع دیتا عدل و انصاف، میں کوئی 2.25 گھنٹے تقریر کی تھی، عدل ہونے یہ بھی سارے نال ایک جیسا سلوک ہوئے، اے دے تے زور دیتا۔ تے وہ تقریر کر کے جدوں کھانا کھان جا رہے تھے، تانوں پتہ ہے بھی ہر مسجد وچ بابا جی بھی ہوندے نے ہیں، تے انہاں بابیاں نال ہی مسجد دیاں رونقاں نے مسجداں دیاں، اللہ انہاں نوں آباد رکھے۔ وہ کھانا کھان گئے تے بابا جی پیچھے پیچھے سن، تانوں پتہ ہے بھی جلسے تے عوام واسطے ہوندے نے چول، مولوی واسطے مال چنگا ہوندا ہے، ہاں جی۔ میں ماشاءاللہ قاری صاحب میرے واسطے میری طبیعت کل دی کافی خراب سی تے اللہ دی رحمت نال میں تواڈے کو آ گیا تے حضرت نے بڑا پیار کیتا، انہاں میرے واسطے سپیشل کھیر بنائی اج، سپیشل قسم تے میں کھادی بھی ہے ماشاءاللہ رج کے، اللہ انہاں جزائے خیر۔ اوتھے بھی گئے نا، اوتھے سی بکرے دا گوشت تے نال مچھلی، تے میں پہلا لقمہ توڑیا شاہ جی، بابا بوئے وچ کھڑوتا سی، انہیں کہا مولوی جی اے عدل ہو رہا ہے، میں جی کی مطلب آندا اتنے 2 گھنٹے ساڈا سر کھادا ہی بھی سارے نال اکو جا سلوک، اسی چوڑ توں بکرے، ایک ہی عدل ہے۔ مینوں اور کوئی گل نہیں آئی، میں کہا بابا جی گل ہے بھی سانوں نبی پاک دی دعا لگی ہوئی ہے، میرے نبی نے فرمایا اللہ اندہ چہرہ ترو تازہ روے، آباد و شہاد روے، خوشحال روے، کیڑا بندہ میری حدیث سندا ہے، جویں سندا ہے اونج لوکاں تک بھی پہنچا دیندا ہے، لہذا پہنچاؤ میرے نبی دیاں حدیثاں، حضور دی دعا لبے گی، میرے پیغمبر دی دعا، او ایک کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا، بس کرو 2-4 تویز آئے نے یہ بھی پڑھنے، کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، غم ڈاڈا امت دسی پیر نو، غم ڈاڈا امت دسی پیر نو، ساری عمر او رب نو مناوندا رہیا، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکروندا رہیا، اللہ اللہ اس دے اخلاق تو جاواں قربان میں، اس دے اخلاق تو جاواں قربان میں، ویریاں تھلے چادراں
وشوندا رہیا اللہ اللہ خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ فقیرانہ آئے صدا کر چلے، صدا خوش رہو ہم دعا کر چلے۔ اچھا بھی ہے جڑے تسی فرمائشاں بھیج دیو نا رکھے، وہ ایک قدی لکھو تے بندہ پڑھے بھی، تو 20 لکھ دا 20 کون پڑھے بھائی؟ ایک قدی لکھیا کرو تاکہ پڑھی بھی ہر جگہ پھر اسی لکھی سی وہ پڑھی نہیں تے 7 نہیں نا لکھی دیاں، ایک ہی لکھی دی ہوندی۔ چلو صرف ایک میں پڑھن لگا انشاءاللہ، باقیاں دی معذرت ہے، اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ عرشاں والا کسے نوں بھی خالی موڑ دا نہیں، عرشاں والا کسے نوں بھی خالی موڑ دا نہیں، دل بندیاں دے رکھ لیندا اے توڑ دا نہیں، عرشاں والا کسے نوں بھی خالی موڑ دا نہیں۔ میں کئی واری ازمایا جد مشکل ویلا آیا، جد مشکل ویلا آیا، اس دم اللہ بندے نو تنہا چھوڑ دا نہیں، عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں، کوئی حد نہیں اس دے کرم دی، کوئی حد نہیں رب دے کرم دی، انہوں فکر ہے ساڑھے برم دی، انہوں فکر ہے ساڑھے برم دی، پردے کج دے لوکاں وانگوں کھول دا نہیں، عرشاں والا کسے نوں بھی خالی موڑ دا نہیں۔